اماں جی نا ہن نشان لگا رہے وی کنی جگہ توں نا جگہ پٹنی اے تے لو سرکار۔ دل میرا بہت تھوڑا اے۔ چھ تے بنانا کہ پنج؟ چھ۔ چھ تے، چلو چھ دا۔ چڑیاں نئیں نا۔ اک، دو، تن، چار، پنج ہو گئی، اک ہور رکھ لو۔ تے رکھ تاں لئی اے، ترے تے چار تے پنج۔ اماں جی نئیں سمجھے، اماں جی کہہ رہے کہ چھ اٹاں دی مطلب کہ چلھا بننا وا۔ رکھ کے پنج اٹاں بیٹھے تے کہندے آپاں پوریاں کر لئیاں چھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ تے جیہڑی ہن مٹی کڈھی سی نا تے کیاری دے وچوں، تے ایہہ ہن اسیں سمجھیا کہ سوچیا کہ جیہڑا چلھا اے نا بنانا، اوہدے واسطے نا استعمال کراں گے۔ تے اماں جی نے کہیا کہ جدوں میں چلھا بناواں نا تے ایہہ مٹی جیہڑی مینوں کٹ کے نا بریک کر کے تے چھان کے دے دینی اے، تاکہ ایہدے چ روڑے جیہڑے نا اوہ نکل جان گے، صاف مٹی ہوئے گی تے میں دھر کے لا دوں گی، کیونکہ فیر امی روڑی جائے نا تے امی دے ہتھ جیہڑے نا نازک، مطلب کہ جلد دا مسئلہ، فیر اوہ خراب ہو جاندے، اس وجہ توں۔ ہر چیز میں جھاڑ دتی، ہن رہ گئے صرف بیڈ تے تکیے نظر نئیں آ رہے ہونے، کیونکہ جیہڑے تکیے نا اوہ میں چارپائی تے باہر رکھے دھپ لوان واسطے۔ میں کہیا چلو دھپ لگ جائے گی نا تے تکیے سوہنے ہو جاندے آ روئی نوں۔ تے ہن جیہڑے میں تکیے جھاڑ کے تے بیڈ they اپر رکھ لینی آں، فیر باقی جیہڑی وی روٹین ہوئے گی میں اپنے بھین بھراواں نال شیئر کروں گی۔ خشک دھنیا جیہڑا نا میں سکان واسطے رکھیا سی چھابی چ پا کے، دیکھدے آں کہ خشک دھنیا خشک ہویا کہ نئیں۔ تے اگر خشک ہو گیا نا تاں فیر میں ڈبے چ پا کے رکھ لینی آں۔ ماشاءاللہ خشک دھنیا جیہڑا نا خشک ہو گیا وا تے ہن میں ڈبے چ پا کے رکھ لینی آں۔ ماشاءاللہ خشک دھنیا جیہڑا خشک ہو گیا نا، تے ایہہ خوشبو جیہڑی نا سکا کے رکھی اے دھنیے نوں، تے بہت زیادہ خوشبو آندی اے۔ تے اس واسطے اسیں نا ہر صورت جیہڑا نا دھنیا جدوں ختم ہو جاندا نا ایہہ خشک دھنیا، اودوں ہی اسیں منگوا کے کٹ کے ایہنوں دھپے رکھی دا وا تاکہ خشک ہو جاوے، فیر اسیں ایہنوں استعمال کریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہوا چلدی سی، اس واسطے نا میں کہیا چلو ایتھے بیٹھ کے نا پا لینی آں سائیڈ تے۔ چلھا جیہڑا نا ہن میں ایتھوں چک دینا وا، کیونکہ اسیں ایتھے بنان لگے آں نواں چلھا۔ تے چلھے اسیں بنانے آ دو، اک چلھا ایدھر تے اک چلھا ایدھر۔ ہن ایہہ سامان جیہڑا پہلاں میں چک لینی آں تے فیر اسیں بنانا شروع کردے آں۔ تے نالے چلھا وی جیہڑا نا اماں جی نے بنا کے دینا مینوں۔ جیہڑا چلھا نا ایہہ اسیں ایتھے رکھ لینا پکا پکا، تے جیہڑا اوتھے نواں چلھا بن جانے دو۔ تے فیر دیکھیں اماں جی نے نا اینا سوہنا بنا کے دینا تے مینوں اینی خوشی اے نا، ایکسائٹڈ بڑی۔ ماشاءاللہ ہوا وی بہت سوہنی چلن ڈئی، تیز ہوا چل رہی اے، اوہ وی ٹھنڈی ٹھنڈی۔ اسیں جیہڑا چلھے بنانے، اک چ پنج اٹاں دا نا اک چلھا بننا وا تے دو چلھے اسیں بنانے تے 10 اٹاں سانوں لگنیاں۔ ہن میں جا کے نا اٹاں چکنیاں۔ پوچا وی نا ساڈا ختم، تھوڑا جیہا رہ گیا وا تے لیانا پینا پوچا وی۔ تے ایہہ عمران نے پٹرول دی بوتلاں دیکھ کتھے رکھی۔ اک، دو، تن، چار، پنج، چھ۔ اماں جی نوں نا میں اٹاں جیہڑیاں نا پھڑا دتیاں۔ ہن اماں جی نے چلھا بنانا شروع کرن لگے۔ کس طرح دا چلھا بنانا اماں جی نے، اس طرح دا تہاڈے نال شیئر کراں گی کہ میرے بھین بھرا دیکھنا کہ اماں جی پہلے اپنے وقت چ کس طرح دا چلھا بناندے سیگے۔ کہندے سی کہ پورا پنڈ دیکھن آؤندا سی، اماں جی پنڈ چ رہندے سی تے پنڈ پورا دیکھن آؤندا سی کہ کوئی وی چیز بناندے سی نا۔ تے اس واسطے ہن آپاں وی دیکھاں گے کہ اماں جی کس طرح دا بناندے۔ چھ تے بنانا کہ پنج؟ چھ۔ چھ تے چلو چھ دا۔ چڑیاں نئیں نا۔ اک، دو، تن، چار، پنج ہو گئی، اک ہور رکھ۔ تے رکھ تاں لئی اے، ترے تے چار تے پنج۔ اماں جی نوں سمجھ نئیں، اماں جی کہہ رہے کہ چھ اٹاں دی مطلب کہ چلھا بننا وا۔ رکھ کے پنج اٹاں بیٹھے تے کہندے آپاں پوریاں کر لئیاں چھ۔ چھ نئیں کرانیاں، میں تاں پنجاں دا بنی دی اے تے ایہہ اٹاں چھوٹیاں۔ اچھا، چھوٹیاں نا، اس واسطے کہ اک it ہور رکھ لو، چھ دیاں پوریاں ہو جانیاں۔ نئیں، نئیں۔ نئیں؟ میں تاں غلط کیتی کھڑی جیہڑی پنجویں رکھ کے۔ اوئے ہوئے ہوئے۔ گٹو جیہڑا نا دھپ دی وجہ توں نا سارا ای پلاسٹک دے وچ ہوندا نا گل گیا، گل کے اپنے آپ ای ریت ڈگنی شروع ہو گئی۔ اوپر والا وی ایدی ہو گیا، نیچے والا وی ایدی ہو گیا۔ لگدا دوناں گٹوآں نے نا صلاح کیتی سی، اسیں دوناں جنیاں نے گٹوآں نے نا پٹ جانا۔ اماں جی نا ہن نشان لگا رہے وی کنی جگہ توں نا جگہ پٹنی اے تے اونی جگہ تے فیر اٹاں پاؤنی اے تھلے زمین دے وی تے اوہ فیر اوپر ہونی اے۔ دسو اماں جی کتھے کرنی اے؟ ایتھے لگ، انج کر کے لے۔ ایہہ ایتھوں؟ انج کر۔ لو سرکار۔ دل میرا do تھوڑا اے۔ ایہہ رانی ہن توں میں بنائی وی چلھا تے توں روٹی پکا لے۔ اچھا، ٹھیک ہو جاندا۔ آٹا اوٹا گن کے روٹی روٹی پکا لے۔ ٹھیک ہے، ماں جی بنا لو گے کلے؟ ہاں جی، بنا لو۔ چلو ٹھیک۔ ماں جی کہہ رہے کہ نا میں نا خود ای چلھا بنا لینا وا، تے تسیں نا مینوں کہیا کہ نا بیٹا جا کے نا روٹی بنا لے۔ ہن میں جانی نا آٹا گن کے روٹی بنا لینی آں۔ اماں جی جنے تک چلھا بنا رہے۔ اماں جی کہہ رہے کہ توا پہلے لے کے اوتھے تک چلھے اوپر رکھ کے دیکھنا۔ صحیح۔ اماں جی نے چلھا بنایا سی نا، تے اوپر توا رکھ کے دیکھیا نا، تے توا مطلب کہ چلھے تے پورا آ گیا، تے اماں جی نے کہیا کہ چلھا صحیح بنیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ روٹی تے میں نا کچن چ اودھر اس کچن چ بیٹھ کے بنانی سی، کیونکہ نا اماں جی چلھا بنان لگ گئے، اس واسطے میں چلھا جیہڑا نا باہر ای رکھ لیا۔ میں کہیا چلو اج ایتھے بنانی آں تے انشاءاللہ کل نوں اسیں چلھا پورا کر کے نا مکمل تے فیر میں اوتھے بیٹھ کے روٹی بنایا کروں گی۔ اور مینوں نا سب توں زیادہ خوشی پتہ کیہڑی آ کہ میرا نا کچن جیہڑا زیادہ توں زیادہ خوبصورت جیہڑا نا بنان دی کوشش اسیں کرن دے آں کہ بہت زیادہ خوبصورت بنے۔ مینوں ایہدی بہت زیادہ خوشی اے، کیونکہ نا اک عورت نوں ایہی ہوندی اے کہ ساڈا جیہڑا مطلب کہ جتھے بیٹھ کے ساری دیہاڑی گزارنی، جتھے کھانا شانا بنانا ہوندا وا، کچن چ ای گزردی، تے کچن ای خوبصورت ہونا چاہیدا، تاکہ فیر بنان نوں، کم کرن نوں وی بڑا دل کردا کہ خوش ہو کے کریدا۔ الحمدللہ میں روٹی جیہڑی نا بنا لئی اے تے ہن لکڑی جیہڑی باقی میں باہر کڈھ دتی اے میں نا، کیونکہ اگر اندر پئیاں رہیاں نا فیر جل جانیاں۔ تے اک لکڑی جیہڑی رہ گئی، ایہہ وی میں کڈھ لینی اے۔ تے نا اج کہ ہر روز شام نوں نا، ہر روز شام نوں کوئی نہ کوئی اک فیملی یا دو فیملی ضرور آندیاں وا کہ مکان، اوہ وی گھر دیکھن واسطے، کہ کچن دیکھن واسطے۔ تے سانوں وی خوشی ہوندی اے کہ اوہناں نوں وی خوشی ہوندی اے آن کے، اوہ وی جدوں دیکھدے تے اوہناں دا وی دل خوش ہو جاندا کہ واقعی کم بہت سوہنا کیتا اے۔ تے سانوں خوشی ہوندی اے کہ اینی محبت نال ساڈا گھر ویکھن آئے۔ ماشاءاللہ جی، اٹاں دا نا چلھا ویہڑا کھڑا کر دتا وا تے باقی لپائی والا کم جیہڑا نا صبح نوں کراں گی، کیونکہ رات ہو چکی اے۔ اج دے ولاگ دا میں ایتھے اینڈ کراں گی۔ امید کردی میرے بھین بھراواں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔